بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما قال الله تبارك وتعالى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا نواسی رسول دے نے بہوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے نواسی رسول دے نے بہوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے خالو جناں دا ذوالنورین سونا خالو جناں دا ذوالنورین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا جنتی جوانا دے سردار گن جنتی جوانا دے سردار گن مومنہ دے دلان دی بہار ہے جنتی جوانا دے سردار گن مومنہ دے دلان دی بہار ہے زینب دبائی حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ احکم الحاکمین نے
دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی ہے۔ دعا ہے اللہ تعالی ساڈا ہر نیک عمل اپنی بارگاہ اندر قبول فرمائے اور ساڈی ہر قسم دی کمی کوتاہی کمزوری تے درگزر فرمائے۔ قرآن مجید اندر اللہ نے اس بات دا ذکر فرمایا کہ اللہ تعالی انہاں لوکاں دے نال محبت نہیں کردا جڑے بری آواز، برے القاب، برا انداز، برا لہجہ رکھ دے نے، بری آواز نکال دے نے، سوائے انہاں لوکاں دے کہ جنہاں تے ظلم کیتا جائے۔ یعنی ایک مظلوم بندہ اگر اپنی اپنی آواز، اپنی بد دعا اللہ نو ریکارڈ کرائے، اللہ دے سامنے پیش کرے تو او دی آواز نو اللہ پسند بھی کر دینے اور او دی بد دعا نو اللہ قبول بھی کر دینے۔ اور اگر بلا وجہ کوئی بندہ بری آواز نکالے تو اس بری آواز نہ اللہ محبت لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم، سوائے او دے کہ جدے تو ظلم کیتا جائے۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دی پوری آل تے ہی ظلم کیتا گیا، آپ دی پوری آل نو ہی ستایا گیا، آپ دی پوری آل نو ہی پریشان اور غم زدہ کیتا گیا۔ ایک صدمہ کے خاندان دے 72 قربان ہو گئے۔ ایک گھر وچوں 5 جنازے 10 جنازے اٹھنا، 5-10 جنازے بھی بڑی دور دی بات دے، اگر ایک گھر دے 2 جنازے ہی اٹھن تے پورے علاقے دے اندر کہرام مچ جاندا ہے، یار فلاں گھر دے 2 جنازے اٹھن، فلاں گھر دے 4 یا 5 جنازے اٹھے، پورا علاقہ سوگوار ہوندا ہے تے پورے علاقے اندر غم اور دکھ آ جاندا ہے۔ اور کئی مرتبہ لوگ اپنی دکانہ کاروبار اس غم اندر بند کر دیں، اور کئی مرتبہ اوپر والی سطح تے، حکومتی سطح تے کوئی ایسے حالات بن جان تو حکومت افسوس اندر سیاہ دن مناندی ہے یا 2-4 دن واسطے چھٹی افسوس دی وجہ تو کر دیں، یا افسوس دے بدلے اندر خاموشی اختیار کیتی جاندی۔ لیکن حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے کرانے دے 10-20 نہیں بلکہ 72 پھل قربان ہو گئے، 72 افراد دنیا تو رخصت ہو گئے، پھر بھی انہاں کوفیاں نو درس نہ آیا، اتنا موقع بھی نہ دیتا کہ جو قربان ہوئے نے انہاں نو دفن ہی کر دیتا جائے، بلکہ آپ دیاں آل دیاں جو عورتاں بچیاں سن اور بیمار کربلا حضرت زین العابدین انہاں نو قیدی بنا کے نال لے گئے۔ کیا سیدہ زینب دا دل نہیں سی کہ میں اپنے ویر حسین دی قبری بنا لوا، میں اپنے بھتیجے علی اصغر نو لحد اندر ہی اتار لوا، میں اپنے بیٹیاں نو آن اور محمد دل دے ٹکڑے میرے پتر میں انہاں نو لحد اندر اتار لوا، میں اپنے بھائی حضرت علی دے پترہ نو لحد اندر اتار سکا۔ اتنے ظالم سن کوفی۔ بعد مفسرین نے لکھے ہے جدو ایک خواتین نو قیدی بنا کے لے گئے نا، پھر اللہ نے ہوا نو حکم دیتا، تیز آندھی اور ہوا چلی، اور اس ہوا نے ریت نو اٹھایا اور انہاں میتاں تے پایا اور وہ قبراں بنیاں۔ توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آپ سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت اساں ساریاں نو عمل دی توفیق نصیب فرما۔ میرے ماگو پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا۔ مالک کائنات فرما دینے اللہ يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما۔
اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے اگر چاہنے کار اندر برکتہ ہو جامن نبی پاک دے درود پڑھیا کر اگر چاہنے دکان اندر برکتہ ہو جامن میرے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنے پریشانیاں دور ہو جامن میرے پیغمبر دے درود پڑھیا کر اگر چاہنے بیماریاں دور ہو جامن سونے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنے دنیا تو رخصت ہوا زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے میرے پیغمبر تے درود پڑھیا کر اگر چاہنے قبر اندر جاواں قبر میرے واسطے روشن ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے نے اٹھایا جاواں میرے ہاتھ بھی روشن ہو جاویں میرا چہرہ بھی روشن ہو جاوے میرے قدم بھی روشن ہو جاویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن اللہ تعالی دے عرش دا سایہ نصیب ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے نبی پاک دی شفاعت نصیب ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والا دن ہوئے لب میرے ہومڑ ہاتھ نبی پاک دی ہومڑ جامع کوثر پیندہ ہوا پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے جنت مل جاوے پھر میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے جنت بھی مل جاوے جنت دے اندر کملی والی سرکار دا گوانڈ بھی مل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر مالک کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آپ تے درود پڑھو گے جنت بھی مل جائے گی جنت میں نبی پاک دا گوانڈ بھی اللہ سانو درود پڑھنے والا پڑھا ایک وظیفہ پڑھا لو زندگی دا انشاءاللہ تمام پریشانیاں اللہ دور فرما دے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسین نو جدو شہید کر دیتا گیا آپ دا سر مبارک کوفے دے اندر لے آندا گیا عبید اللہ ابن زیاد نے تکیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر پاک آئے امام حسین دا سر پاک ویک کے عبید اللہ ابن زیاد بد بخت ظالم انسان بڑا راضی ہویا وے بڑا خوش ہویا وے اج حسین دا سارا ہے کوفے دے اندر حسین بیت لینا چاندے سن حسین کوفے والیاں نو نال ملانا چاندے سن مگر میں کیسا کھیل کھیلیا کوفے والے نے بغاوت اندر اکسا دیتا کوفے والے ہم دے ہتھاں وچوں ہی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کروا دیتا عبید اللہ ابن زیاد بڑا راضی بڑا خوش ہے تے حضرت حسین نو آکھدا وے یعنی سر پاک سامنے میں سر پاک وے کے آندے اے حسین ذرا طاقتے صحیح نہ آج جتیا کونے تے ہریا کونے آج کامیاب کون ہویا وے ناکام کون ہویا وے آج عزت کنو ملیے تے رسوائی کنو ملیے سیدہ زینب بولیاں فرما دیا نے اے عبید اللہ ابن زیاد خبردار خبردار میرے ویر حسین دے بارے اندر ایک جملہ بھی نہ بولنا اگر اپنے مد مقابل وے کیوں حسین نو حسین دا باپ تیرے باپ تو آلہ حسین دی ماں تیری ماں تو آلہ حسین دا نانا تیرے نانا تو آلہ حسین دا خالو تیرے خالد تو آلہ حسین دا مامو تیرے مامو تو آلہ حسین دی خالہ تیری خالہ تو آلہ حسین دا حسب تیرے حسب تو آلہ حسین دا نسب تیرے نسب تو آلہ دنیا دے اندر نظر مارے حسین دا مقام تیرے نالو زیادہ حسین نے مصطفیٰ نو تکیا تو مصطفیٰ نو نہیں تک
کر سکیا حسین نے نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں تو مصطفیٰ دے پیچھے نماز نہیں پڑھ سکیا حسین نے پیغمبر دے پیچھے جمعے پڑھے تو نبی پاک دے پیچھے جمعے نہیں پڑھ سکیا حسین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دے آنسو بہائے تو پیغمبر دی وفات دے وقت دے دنیا تے بھی نہیں آیا اج حسین دے بارے اندر جملے بولنے یاد رکھ حسین اج بھی آلہ حسین کل بھی آلہ میدان معاشر اندر بھی حسین شان والا جدو رب دی جنت اندر جان گے لوگ جنت دے اندر جنتیاں دے جواناں دا سردار میرا حسین ہوئے گا جنت وچ بھی حسین شان والا جنت وچ بھی حسین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا سر پاک کچھ وقت میں جناب نہ کوفے دے اندر رکھے عبید اللہ ابن زیاد نے چاند دینہ دے بعد اپنی سواری تے سوار ہو جاوے خواتین نال لے حضرت زین العابدین بھی نال نے سیدہ زینب بھی نال نے سیدہ سکینہ بھی نال نے آل اطہار دیاں اور خواتین بھی نال نے ایک قافلہ چل پیا عبید اللہ ابن زیاد بڑا راضی بڑا خوش حضرت حسین دا سر لے کے جا رہے ہیں یزید دے سامنے جاواں گا حضرت حسین دا سر پیش کراں گا کیونکہ یزید نے میری ذمہ داری لگائی سی میرے نام تے بیت واپس لے لینا یزید نے کیا سی کوفے دے حالات درست کر دینا یزید نے کیا سی نعمان بن بشیر نو ہٹا دینا یزید نے کیا سی گورنر تو بن جانا یزید نے کیا سی علاقہ تینوں دے دیاں گا یزید نے کیا سی لوکاں تے سختی کرنا کرنا حسین دے آن تو پہلا میرے نام تے بیعت لے لینا اور جڑے میرے نام تے بیعت نہ کرن انہاں دے نال جنگ کرنا لڑائی کرنا اج میں فتح یاب ہو گیا ہاں اج میں کامیاب ہو گیا ہاں اج میں لوکاں دی بیعت بھی واپس لے لئیے علاقہ بھی سنبھال لے آوے حضرت حسین دا سر مبارک حضرت حسین دا سر بھی نعوذ باللہ قلم کر دیتا وے اج میں بڑا کامیاب ہاں اج میں بڑا کامیاب ہاں اس ظالم نو یہ نہیں پتا ایک یزید دی خوشنودی واسطے انہیں سیدہ فاطمہ نو ناراض کر دیتا وے ایک یزید دی خوشنودی واسطے انہیں حضرت علی دا دل دکھا دیتا وے ایک یزید دی خوشنودی واسطے انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دکھی کر دیتا وے ایک یزید دی خوشنودی واسطے سیدہ ام سلمہ دے آنسو بہا دیتے نے ایک یزید دی خوشنودی واسطے انہیں سیدنا عبداللہ بن عباس عبداللہ بن زبیر دا دل دکھایا وے انہیں امت مسلمہ دا دل دکھا دیتا وے یار او دو لوکاں نو کنا غم آیا ہوئے گا او دو لوکاں تے کتنا دکھ ٹوٹیا ہوئے گا آج کتنے 100 سال گزر گئے نے آج بھی اسی سننے داستان حسین سننے داستان سیدنا حسن سننے ساڑی آنکھاں برت جاندیاں نے انہا ظالمہ نے اتنا ظلم کیتا جناب حسین تے اتنے بدبخت سن آج بھی اسی رو پینے لیکن او دو وقتی دور جنہاں نو خبر پہنچی ہوئے گی انہاں دے حالات کیسے ہونگے حضرت امام حسین دا سارا لے کے عبید اللہ ابن زیاد چلے آدھے چلتے ہیں یزید دے محل اندر شام اندر پہنچے آدھے بڑا استقبال کیتا گیا کون آئے اگر کوفے دا گورنر آیا دے جدو عبید اللہ ابن زیاد آ گیا حضرت حسین دا سر مبارک سامنے رکھے آدھے آندھے جی جناب مبارک ہوئے میں حسین دا سر لے کے آ گیا بعد مفسرین نے لکھے آدھے عبید اللہ ابن زیاد نے آکھیا میں تے نہیں سکے آسی حسین شہید کر دیتا جائے حسین دا سر قلم کر دیتا جائے بعد یزید دی حمایت اندر آکھ دینے جناب جدو یزید دے سامنے حضرت حسین دا سر مبارک پہنچے اے آپ روحن لگ گیا اے رون لگ گیا پٹن لگ گیا نوحہ کرن لگ گیا اے دی بیوی نے آکھیا کیوں رونا وے انہیں آکھیا حسین شہید کر دیتا گیا وے اس وجہ تو میں رو رہے ہیں میں اونا مولویاں کو پوچھاں گا اے تھے کوئی روے یعنی یزید روے حسین دے غم اندر انہوں غم سمجھنا وے جڑے کوفی اندر حسین تے تلوارہ چلان والے روئے سن حسین نو تیر مارن والے روئے سن حسین نو کیرا پان والے روئے سن حسین دے خیمے اکھاڑن والے روئے سن حسین دی آل نو قیدی
بنان والے روئے سن انہاں تے پھر ترس کیوں نہیں کھاندا پتہ چل گیا ہر رون والا سچا نہیں ہوندا ہر رون والا سچا نہیں ہوندا اگر ہر رون والا سچا ہوندا پھر حضرت یوسف نو سکے بھائیاں نے کنویں وچ سٹیا سی رات نو آ کے رو پے سن ابا جی سانو اپنے بھائی دی جدائی دا بڑا غم ہے ساڈا بھائی جدا ہو گیا بیڑیاں کھا گیا سکے بھائیاں نے اپنے بھائی نو کنویں وچ سٹ کے تے رونا شروع کر دیتا سی اگر ہر رون والا سچا ہوندا پھر حضرت یوسف دے سکے بھائی سچے ہوندے جویں کوفے والے جھوٹا رو رہے نے ایویں یزید بھی جھوٹا رو رہے آدے اے دے امیتی بھی جھوٹے رو رہے نے توجہ کرنا غور کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر پاک کوفے تو جدو یزید دے سامنے پیش کیتا گیا وے سیدہ زینب تے باقی خواتین کچھ جناب نہ لمحہ تک کچھ دینہ تک شام اندر ہی رکھیا گیا محل دے اندر رکھیا گیا بڑی خاطر تواضع کی دی گئی ہے تاکہ میرے تے لعنت نہ آوے مینوں کوئی برا بھلا نہ آکھے پھر کچھ مہینے دے بعد آکھیا گیا نہیں زینب اگر شام اندر رہنا چاہنی ہے تے رہ لاؤ اگر واپس جانا چاہنی ہے مدینہ منورہ دے اندر پھر میرے سپاہ کی تینوں لے کے جان گے مدینے چھڑ کے واپس آن گے سیدہ زینب تے جناب زین العابدین عرض کر دینے سی واپس جانا چاہنے ہو اپنے علاقے دے اندر واپس جانا چاہنے ہو سیدہ زینب نو اجازت مل گئی ہے زین العابدین نو آل اطہار دیاں خواتین نو اجازت مل گئی ہے ایک قافلہ واپس ٹر پیا وے مدینہ منورہ وال ایک او وقت سی جدو مدینے وچوں سیدہ زینب چلیاں سن سیدہ زینب دے پتر بھی نال سن سیدہ زینب دے بھائی بھی نال سن سیدہ زینب دے بھتیجے بھی نال سن سیدہ زینب جناب سیدہ زینب دے ویر حسین بھی نال سن مدینیوں نکل کے جدو مکے گئے سن آج سیدہ زینب واپس آ رہی نے لٹے ہوئے قافلے دے نال واپس آ رہی نے اکھاں دے وچ آنسواں دے نال واپس آ رہی نے دل دی پریشانی دے نال واپس آ رہی نے سیدہ زینب مدینہ منورہ دی طرف آ رہی نے دن رات دا سفر شروع چلدیاں جدو مدینے دے قریب پہنچیاں نے مدینے والیاں نو خبر ہو گئی ہے سیدہ زینب واپس آ رہی نے پہلے ہی پتہ چل گیا سی حضرت حسین نو شہید کر دیتا گیا وے سیدنا حسین اللہ نو پیارے ہو گئے نے سیدنا حسین اللہ نو پیارے ہو گئے نے اے پہلے مدینے اندر خبر پہنچ چکی ہے ہن لوگ بڑے غم زدہ سن لوگ بڑے پریشان سن ادھر خبر پہنچی ہے مدینے والے ہو نبی پاک دی نواسی زینب جنہوں مصطفیٰ اٹھا کے نماز پڑھیا کر دے سن جو زینب پیغمبر دی گودی اندر کھیلیا کر دی سی جو زینب حضرت حسین دا کھانا بنایا کر دی سی حضرت حسین دے کپڑے دھویا کر دی سی حضرت حسین دا جوتا صاف کریا کر دی سی حضرت حسین دی نماز لی مسلح بشایا کر دی سی حضرت حسین دے وضولی پانی تیار رکھیا کر دی سی او سیدہ زینب اج جدائیاں دا غم لے کے واپس آ رہیاں نے اج مدینہ منورہ دے قریب پہنچیاں نے مرد بھی مدینے تو باہر آ رہے نے عورتاں بھی باہر آ رہیاں نے مدینے اندر کہرام مچیا ہوئے ہے ہر گلی بدار اندر آواز آ رہی ہے اج نبی پاک دی نواسی زینب آ رہی ہے اج حضرت حسین دی بہن زینب آ رہی ہے اج مرد عورتاں باہر آ گئے جدو سیدہ زینب قریب آئیاں نے کسی عورت نے رو کے پوچھیا نہیں زینب جدو مدینیوں گئی سیں ادو تیرے نال حسین گئے سن جدو گئی سیں ادو ننے شہزادے آن تے محمد تیرے نال گئے سن جدو مدینیوں گئی سیں ادو جناب عبداللہ تے قاسم تیرے نال گئے سن جدو مدینیوں گئی سیں ادو علی اصغر تے علی اکبر تیرے نال گئے سن نہیں زینب جدو مدینیوں گئی سے ادو چھوٹے چھوٹے بچے تیرے نال گئے سن اج زینب واپس آئیں حسین نو کتھے چھڑ کے آئیں علی اصغر نظر نہیں آ رہے جناب قاسم نظر نہیں آ رہے جناب عبداللہ نظر نہیں آ رہے وہ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو اردگے تو آنے والے ہو معزز مہمان ہو ساڑھے پنڈ یا علاقے دے کچھ بندے لمبے سفر سے نکلن حادثہ پیش ہو جاوے واپس ایک یا دو بندے مڑھڑ پنڈ والے سوال کر دینے نا یار جدو گئے سو تے سلامت گئے سو بڑے خوشی خوشی گئے سو آج واپس آئے ہو تے نال دے نظر نہیں آ رہے سیدہ زینب دی اکھاں برسی جا رہی نے
زاروں کی تار روئی جا رہی نے، لیکن مدینے دے لوگ جنہاں نے حضرت حسین نو شہید کیتا انہاں تے لان تان کر رہے نے۔ اور سیدہ زینب چل دیاں اے جے نبی پاک دے روضے دے قریب پہنچیاں نے تے سیدہ زینب دیاں ڈھیکاں نکل گئیاں، زاروں کی تار ہون لگ گئیاں نے۔ اے جے سیدہ زینب چل دیاں میرے مصطفیٰ دے روضے دے قریب پہنچیاں نے، جسم گرد و غبار نال بھریا ہوئے ہے، میلے کپڑے نے، حال فقیراں نے تے سیدہ زینب پہنچیاں نے، رو کے عرض کر دیاں نے نانا جی آج تہاڈی دکھی زینب آئیے، آج تہاڈی نواسی زینب آئیے، نانا جی آج زینب تے آئیے مگر حسین نہیں آیا، زینب تے آئیے مگر عون تے محمد نہیں آئے، زینب تے آئیے مگر حسین دے پتر نہیں آئے، زینب تے آئیے مگر عقیل دے بیٹے نہیں آئے، نانا جی آج حسین نو شہید کر دیتا گیا ہے، حسین اللہ نو پیارے ہو گئے نے، کوفے والیاں نے بڑا دھوکا کیتا ہے، کوفے والیاں نے بڑا ظلم کیتا وے، نانا جی آج زینب ستائی ہوئی آئیے، دکھاں دے پہاڑ لے کے آئیے، غماں دے پہاڑ لے کے آئیے، ایسے دکھ زندگی مک سکتی ہے، زینب دے دکھ نہیں مک سکتے، ایسے دکھ لے کے آئیے، دنیا دیاں حسرتیں ختم ہو گئیاں نے، سیدہ زینب بڑی دیر روندیاں رہ گئیاں، جدو سیدہ زینب رون لگ گئیاں، مدینے دیاں عورتاں بھی رو رہیاں نے، مدینے دے مرد بھی رو رہے نے، حتیٰ کہ چھوٹے چھوٹے بچے بھی رو رہے نے، او بچے جنہ دے نال آلِ اطہار دے بچے کھیلیا کرتے سن، آلِ اطہار دے بچے تریا کرتے سن، آلِ اطہار دے بچے نمازاں پڑھیا کرتے سن، او بچے بھی اپنے بیلیاں دی یاد اندر رو رہے نے۔ اوے نوجوانوں بڑی دیر سیدہ زینب روندیاں رہ گئیاں، پھر آئے سپاہی آگے یزید دے، انہاں نے آکھے نہیں زینب ہے، اے یزید نے کچھ سونا دیتا سی، کچھ چاندی دیتی ہے، کچھ درہم تے دینار دیتے نے، زینب ہے درہم تے دینار تحفے اندر رکھ لا۔ سیدہ زینب دی آنکھاں برس گئیاں نے، آپ فرما دینے ہوئے بدبختو اے سونا بھی لے جاؤ تے چاندی بھی لے جاؤ، اے درہم تے دینار لے جاؤ، جنہ بینا دے پائی دنیا تو ٹر جاوے، جدی نسل ہی ختم ہو جاوے، جدے پتر دنیا تو رخصت ہو جاوے، جدے پتیجے قربان ہو جاوے، جدے پائی اللہ نو پیارے ہو جاوے، او بہنا پھر سونے دے کنگن نہیں پایا کر دیاں، او بہنا پھر گال دے اندر سونے دے خار نہیں پہنیا کر دیاں، او گہنا وہ بہنا پھر اپنے کنہ دے اندر چمکے نہیں لٹکایا کر دیاں، او تے اپنے ویران دی یاد اندر رویا کر دیاں نے، او تے اپنے بچیاں دی یاد اندر رویا کر دیاں نے، میرا سارا خاندان اجاڑ کے اور تحفے دین آگے ہوتے قادے لی، جاؤ لے جاؤ تحفے، زینب نو تواڈے تحفیاں دی لوڑ نہیں ہے۔ اوے نوجوانوں سیدہ زینب نے مدینہ منورہ دے اندر امی جان سیدہ ام سلمہ نو پتا چلے ہے، زور نال چیخ ماری، اینج زمین تے گر گئیاں نے، رو کے فرما دیاں نے اللہ انہاں ظالماں نے آج میرے نبی دی آخری نشانی نو بھی ختم کر دیتے، میرے نبی دی آخری نشانی نو بھی ختم کر دیتے، اللہ انہاں ظالماں دے کار بھی جہنم دی آگ نال پر دے، انہاں دیاں قبرہ بھی جہنم دی آگ نال پر دے، اللہ انہاں ظالماں دی دنیا بھی تباہ کر دے، اللہ انہاں دی آخرت بھی تباہ کر دے۔ وہ توجہ کرنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، میں 10 محرم نو ستا سا، خواب اندر مصطفیٰ نظر آئے، پیغمبر دے کپڑے گرد و غبار نال پرے نے، زلفان دے اندر گرد و غبار ہے، نبی پاک زاروں کی تار نوہی جا رہے نے، آپ دے ہاتھ اندر ایک بوتل ہے، اس بوتل دے اندر خون ہے، میں پوچھیا سونیا کدے تو اڈے جسم تے اتنی مٹی نہیں سی ویکھی، کدے اج توانو روندیاں نہیں سی ویکھیا، محبوبہ آج تسی کیوں پریشان ہو؟ آقا فرما دینے اے عبداللہ آج میرے نواز حسین نو شہید کر دیتا گیا ہے، آج میرے نواز حسین نو شہید کر دیتا گیا ہے، اے عبداللہ آج ظالمہ نے بہت بڑا ظلم کیتا ہے، آج ظالمہ نے بڑا دکھ دیتا ہے، میرے نواز حسین تے تلوارہ چلائیاں نے، میرے حسین نو تیر مارے نے، اے عبداللہ اے بوتل اندر میں اپنے حسین دا خون جمع کر رہے آسا، بوتل اندر حسین دا خون جمع کر رہے آسا، وہ نوجوانوں اے دا مطلب حسین دی شہادت میرے
میرے مصطفیٰ تو بھی برداشت نہیں ہوئی، میرے پیغمبر دیاں بھی اکھاں برس گئیاں نے، جتھے نانے پاک دیاں اکھاں برس گئیاں نے اوتے حضرت علی دا کی حال ہوئے گا، جتھے نانے پاک دیاں اکھاں برس گئیاں نے اوتے ماں فاطمہ دا کی حال ہوئے گا، جس ماں دے لگتے جگر نو اج کربلا دی سرزمین تے بے دردی دے نال شہید کر دیتا گیا، واپسی جان دا موقع بھی نہ دیتا گیا، مدینی آم دا بھی موقع نہ دیتا گیا۔ توجہ کرنا، غور کرنا، اے سلی مالکے کے نات فرماتے ہیں لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعا علیما۔ اللہ اکبر۔ جیڑی بد دعا سیدہ ام سلمہ دی ہے او ہوئی بد دعا ساڑی ہے۔ اللہ انہاں بدبختہ دیاں قبراں جہنم دی آگ نال پار دے، جنہاں نے حضرت حسین تے تیر چلائے، تلواراں چلائیاں، حضرت حسین نو گھیرا پایا، حضرت حسین دا پانی بند کیتا، علی اصغر نو تیر ماریا، جنہ ظالمہ نے اے سارا لشکر تشکیل دیتا، جنہ نے گورنر بدلیا اور سختی دا حکم دیتا، اللہ انہاں دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے، اللہ انہاں دی آخرت تباہ و برباد فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ آپ نے فرمایا جیڑا اہل بیت نال محبت کرے گا یقیناً او بندہ میرے نال محبت کرے گا، اور آپ نے فرمایا جڑا میرے اہل بیت نال بغض رکھے گا، محبوب نے فرمایا یقیناً او بندہ جہنم دے اندر جائے گا۔ تے جڑی بات محبوب دی زبان چوں نکل جائے پھر او دے وچ شک ہو سکدا نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانے توجہ کرنا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد پہلی بد دعا سیدہ زینب نے دیتی، آکھیا کائنات دے ربا انہاں بدبختاں نو ایویں رکھی، انہاں دی نسلاں وی قیامت تک پٹدیاں رہ جاویں، انہاں دے خاندان وی قیامت تک پٹدے رہ جاویں، انہاں دیاں عورتاں وی قیامت تک پٹدیاں رہ جاویں، تاکہ پتہ چلدا رہ جاوے اے او بدبخت نے جن حضرت جناب ناؤ علی اصغر نو تیر مارے آؤ، اے او نسل جن حضرت حسین نو ستایا، جن حضرت حسین دی آل نو قیدی بنایا، جن حضرت حسین دی بہن زینب نو دکھی کیتا۔ سیدہ زینب نے بد دعا فرما دی تھی، پر ویکھ دیو نا اج بھی ویکھ دیو انہاں دی نسل اج بھی موجود ہے اور اس حالت دے اندر موجود ہے، اے اج نہیں قیامت تک رہے گی، کیونکہ سیدہ زینب دی بد دعا ہے۔ دوسری بد دعا سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی ماں نبی پاک دی بیوی ام سلمہ، نبی پاک دی زوجہ ام سلمہ بد دعا کر دیا نے اللہ انہاں دے گھر بھی جہنم دی اگ نال بھر دے، انہاں دیاں قبراں بھی جہنم دی اگ نال بھر دے۔ پھر ایویں ہویا، توجہ کرنا، غور کرنا، ایک بدبخت حضرت حسین نال بغض رکھن والا، حضرت حسین نال بغض رکھن والا، حضرت علی نو ستان والا، حضرت حسن نو ستان والا، انہوں پتہ چلے حضرت حسین شہید ہو گئے نے۔ اس عالم چلدا چلدا اپنے دوست دے نال آیا، جدو آیا کربلا دے میدان اندر حضرت حسین دی قبر دے قریب آئے، پوچھدیاں پوچھاندیاں حسین دی قبر کیڑی ہے؟ حضرت حسین دی قبر دے قریب آئے، جناب حسین دی قبر تے آ کے حضرت حسین دے بارے اندر برے جملے بولن لگ گیا، اے حسین ویکھ اج تو کنا ذلیل ہویا، نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ، حسین تینوں شکست ہوئی ہے، حسین تو آپ بھی منافق سانے، نعوذ باللہ اے جملے بولے اس بدبخت نے، تیرا باپ بھی انج سی، تیرا بھائی بھی انج سی، نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ، انہیں اتنا جملہ بولے یادے اللہ تعالیٰ نے فوراً انہوں کوڑ دا مرض لگا دیتا ہے، کوڑ دا مرض لگ گیا، ایک کوڑ دا مرض لگ گیا دے، اور دوسری بیماری یہ ہے اے جسم دا حصہ کٹ جانا تے کیڑے پہ جانے، پھر اور حصہ کٹ کے زمین تے گر جانا، پھر کیڑے پہ جانے، صرف انہوں ہی نہیں،
دے خاندان اندر بھی بیماری منتقل ہو گئی ہے، اے دے گھر والے بھی سارے بیمار ہو گئے، کوڑ دی مرض اندر مبتلا ہو گئے نے، اور اسی طرح کیڑے پہ گئے جسم اندر، اور جسم کٹ جاندہ ہے، زمین تے گر جاندہ ہے۔ لوکاں نے انہاں تو نفرت کرنا شروع کر دی تھی، قبیلہ بھی چھڑ گیا، قوم والے بھی چھڑ گئے، برادری والے بھی چھڑ گئے، اسی طرح یہ سارا گھر ہی اجڑ گیا۔ جنہ حسین نو ستایا، جنہ حسین نو دکھی کیتا، اوہ میرے بھائیو دوستو بزرگو، قاتلان حسین کا انجام توجہ کرنا، غور کرنا۔ ایک اور ظالم ہے اپنا مارکا پیا دستاوے، انج اپنے کمرے دے اندر بیٹھے، اپنے کمرے دے اندر بیٹھا وے، اے دینال اور کوفی بیٹھے نے، اے نہ پوچھے اب دسو نا حسین نو کمی شہید کیتا جے، اے بڑے فخر دینال دسن لگ گیا۔ حسین انج ترلے باندھا سی، میرے پتر نو پانی پلا دے وہ، میرے بیٹے تے ترس کھا دو، اسی کسی نے ترس نہیں کھایا، بلکہ تیر مارے آتے او دے پتر نو بھی شہید کر دیتا۔ پھر کلا حسین سی، اسی مرضی دینال وار کر دے سا، اسی مرضی دینال حسین نو زمین دے گرام دے سا، انج کر کے بولن لگ گیا۔ پھر حضرت حسین دے بارے اندر غلط جملے بول دیا، گستاخی دے اندر بڑھدا گیا۔ اچانک رب دا کرنا انج ہویا، اے دا جڑا دیا ہے یعنی روشنی جنان والا چراغ، اے دی وٹ کمزور ہو گئی، اے دیا بجھن لگ گیا، اے جلدی نہ اٹھیا تے دیے دی وٹ نو درست کر لگا، اے در درست کر لگ گئے، اسے اگنے نو اپنی لپیٹ اندر لے لیا، سارے دا سارا جل کے راکھ ہو گیا، سارے دا سارا جل کے۔ قاتلان حسین کا انجام، جنہ حسین نو ستایا انہا سکھ کدے نہیں پایا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسین نو شہید کرنے والے ظالم تے بدبخت لوگ جنہ بھی جناب حسین نو ستایا، اللہ تعالیٰ نے کئی لوگاں نو دنیا دے اندر تباہ و برباد فرما دیتا۔ ایک وقت جایا کوفے دے اندر جنگ ہو گئی، مختار نامی شخص دے نال جدو کوفے دے اندر جنگ ہوئی ہے، انہیں اپنا لشکر چڑھایا، اے جناب نا کوفے دے اندر لڑدیاں بڑے بڑے باغیاں دا سر قلم کیتا، بڑے بڑے دشمناں دا سر قلم کیتا وے۔ چل دیاں ایک او بندہ آیا ہے کہ اس بندے تے لوگاں نے تیر برسانا شروع کر دیتے نے، حتیٰ کہ دے چہرے تے بھی تیر نے، اے دے جسم تے بھی تیر نے، اے دے ہتھاں تے بھی تیر نے، جے زمین تے گر گیا آندہ ہے اور مارو تیر، اور تیر مارو، اور تیر مارو، نالے آندہ ہے پانی پانی ہے کوئی جڑا میں نو پانی پلا دے وے۔ کسی نے آکھیا ظالمہ انج کیوں آنے، اور تیر مارو، اور تیر مارو، آندے میں او بدبخت دے ظالمہ جن حضرت حسین دے ہاتھ دے اندر پتر نو تیر مارے سڑ، میں او ظالمہ جنہیں علی اصغر دی گردن اندر تیر مارے اسی، آج تیر وجرے نے تے احساس ہو رہے ہیں علی اصغر نو کننا درد ہویا ہوئے گا، حضرت حسین نو کنی تکلیف ہوئی ہوئے گی۔ علی اصغر جدو اتھا دے اندر تڑپ رہے آوے، علی اصغر دی روح جدو پرواز کر رہی ہے، حضرت حسین دے دل تے کی بیتی ہوئے گی۔ اس درد نو اولاداں والے ہی سمجھ سکتے نے، پتراں والے ہی سمجھ سکتے نے۔ یار ساڑھے بچیاں نو کانٹا ویچو بجائے تے برداشت نہیں گندہ، ساڑھے بچیاں نو تھوڑا دیا درد ہو جائے تے برداشت نہیں گندہ، تے علی اصغر تے اس بندے نے تیر چلائے، ہونا دے ہائے پانی کوئی ہے جڑا پانی پلا دے، انہاں نے آکھوئے لانتیا تو حضرت حسین دی آل نو پانی نہیں سی پلایا، تو حضرت علی اصغر لئی پانی بند کیتا، آج تینوں بھی پانی ملنا، آج تینوں بھی پانی نہیں ملنا۔ اسی طرح ہی پانی کردہ تڑفدہ مر گیا، مگر نہ کسی نے پانی دیتا، نہ کسی نے رحم کھادا، اس وجہ تو کیونکہ قاتلان حسین کا انجام ہی یہ ہے۔ اللہ نے دنیا اندر ہی ذلیل کر دیتا۔ دعا کرو اللہ حضرت حسین نال محبت کرنے والا بنائے، جنہاں نے آکھیا سی تسی میری قدر نو نہیں جان دے، تسی میرے مقام نو نہیں جان دے، تسی میرے مرتبے نو نہیں جان دے، تو انہوں کی پتا حسین کون ہے؟ پوچھو نبی دے صحابہ کولو حسین کون ہے؟ میں حیدر دا جایا
حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطولے میں حیدر دا جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطولے میں غازی دا مولا میں غازی دا مولا تے زینب دا بھائی میرا نا حسین تے نانا رسول اے باطل دا بلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچیڑے لڑن میں نہیں آیا اے باطل دا بلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچیڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بلا کوئی اصول تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں حیدر دا جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطول اے کوفی کی جان میرا کی مقام مینوں جاندہ میرا پروردگار اے کوفی کی جان میرا کی وقار مینوں جاندہ میرا پروردگار نہیں منظور مینوں اے بیت یزیدی نہیں منظور مینوں اے بیت یزیدی تے سارا قبیلہ کوہانا کو بولے نہیں منظور مینوں اے بیت یزیدی تے سارا قبیلہ کوہانا کو بولے میں حیدر دا جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب ہمشیر زینب تے اماں بطولے خدا دے غضب نو آوازاں نہ مارو نبی دا گھرانا اوئی انجنا اجاڑو خدا دے غضب نو آوازاں نہ مارو علی دا گھرانا تے انجنا اجاڑو تساں ہی بلایا تے مسلم کو آیا تساں ہی بلایا تے مسلم کو آیا اے محبت حسینی تا بالکل فضول تساں ہی بلایا تے مسلم کو آیا محبت حسینی تا بالکل فضول میں حیدر دا جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطولے حضرت حسین نے تے ادو ہی کیا سی ہوئے ظالموں تسی میرے مقام نو نہیں جان دے میں تے او حسین آ کے جدے بارے چ محبوب نے فرمایا سی جڑا حسین دا دشمن ہوئے گا محمد رسول اللہ دا دشمن ہوئے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے تلواراں چلان والے اللہ تعالی نے انہوں دنیا دے اندر ہی تباہ و برباد فرما دیتا تیر مارن والے انہوں دنیا دے اندر ہی غرق کر دیتا وے توجہ کرنا غور کرنا اے مختار نے جدو حملے کیتے نے ادھر جناب نہ کوفے والے دا لشکر نکلے آؤ اے چلدے ہیں دریائے فرات دے کنارے تے آ گئے اسی مقام تے آ گئے جنہوں کربلا دا مقام آکھیا جاندہ دے جدو اس مقام تے پہنچے نے ادھر جناب دا لشکر آمنے سامنے ہویا لڑائی شروع ہو گئی جنگ شروع ہو گئی تے لڑدیاں جدو شام پہ گئی ہے تے مختار دے ایک نوجوان نے اچانک عملہ کر دیتا وے ایسے جوان تے عملہ کیتا جدا دراز کا تے لمبیاں زلفان تے خوشبو آ رہی ہے ایدہ سر قلم کر دیتا وے سر قلم کر کے واپس پہنچے آؤ انہیں آکیا اے مختار میں بڑے لشکر دینا لڑدا رہے ہیں صبح تو لے کے شام تک شام میں کیسے بندے دا سر قلم کیتا وے اے دے جیسا جوان بھی کوئی نہیں اے دیاں لمبیاں زلفاں سمتے خوشبو بڑی آ رہی سی میں نے انج لگتا ہے جمیں کسی قبیلے دا سردارے جمیں کسی قبیلے دا سردارے مختار نے اپنے سپاہیاں نو بھیجے آؤ دا سر لے آندہ جائے جدو یہ دا سر پیش کیتا گیا مختار نے ویکھیا آکھیا اے کوئی عبید اللہ ابن زیاد ہے جنہیں اسے مقام تے حسین نو شہید کروایا سی اے کوئی عبید اللہ ابن زیاد ہے اللہ تعالیٰ نے اس بدبخت نو اتھے پہنچا دیتا اے ویکھا جو او کوئی جگہ دے جتھے میرے نبی دے نواسے حسین نو ستایا گیا جتھے حسین دی آل دا پانی بند کر دیتا گیا جتھے حسین دے کرانے نو دکھی کیتا گیا پھر اے دا سار اٹھا کے اور بھی لوکاں دے سار اٹھا کے جدو کوفے دی مسجد دے اندر لے آئے گئے نے اج مسجد دے اندر سر پہنچے نے کوفے دے لوگ ویکھن واسطے آئے نے بڑے بڑے سر ویکھے عبید اللہ ابن زیاد دا سر ویکھیا لوگ لانتا پارے سن اے عبید اللہ تیرے تے اللہ دی لعنت ہوئے تو نبی پاک دی آل نو ستایا تو حضرت حسین نو شہید کروایا لوگ ہجوم در ہجوم ویکھ رہے سن اچانک لوگ ڈر گئے تے پیچھے پیچھے ہٹ گئے آندے نے آ گیا او آ گیا لوگ ویکھن لگے کون آ گیا اچانک بہت بڑا اژدہا آیا ہے ایک سپ آیا ہے اژدہا آیا ہے چل دیاں سارے سر چیک کر دیاں جدو عبید اللہ ابن زیاد دے قریب پہنچے آوے عبید اللہ ابن زیاد دے سر نو اپنی لپیٹ اندر لے لیا ہے انہوں اپنی لپیٹ اندر لے کے اے دے منہ دے سامنے اپنا چہرہ کر کے اینج کر کے دے لباں تے ڈنگ مارن لگ گیا وے دنیا والیاں نو دسیا جویں اس بدبخت نے حضرت حسین تے لباں تے چھڑیاں ماریاں سن حسین تے لباں تے چھڑیاں ماریاں سن ایویں اللہ نے اس سب دا انتظام کر دیتا وے ساری دنیا نو پتہ چل جاوے حسین دا مقام اللہ دی نظر اندر کیے اللہ دی نظر اندر حسین دی عزت کیے اے سب اے دے لباں تے ڈنگ مارن لگ گیا ڈنگ مار کے واپس چلا گیا تھوڑی دیر گزری ہے پھر لوگ کہنے لگے نے او آ گیا اے اژدہا دوبارہ آ گیا آ کے عبید اللہ ابن زیاد دے ناک اندر داخل ہو گیا کچھ دیر دے ناک اندر داخل ہویا پھر باہر آ گیا حتیٰ کہ 3 مرتبہ بار بار آیا ڈنگ بھی مارے تے ناک اندر داخل بھی ہویا اللہ تعالی نے دس دیتا اے عبید اللہ ابن زیاد و ظالم ہے جن نے میرے حسین نو ستایا جن نے میرے نبی نو رلایا جن نے سیدہ فاطمہ تے علی نو دکھی کیتا اللہ نے سب بدبخت نو دنیا اندر ہی ذلیل کر دیتا ہن سانو یہ پتہ ہے کہ حضرت حسین نال دشمنی رکھن والا جنت وچ جا سکدا حضرت حسین نال عداوت رکھن والا مومن ہو سکدا حضرت حسین نال بغض رکھن والا ایماندار ہو سکدا انہیں ساریاں گلاں جانن دے باوجود بھی اسی حسین نال بغض رکھ سکنے یہ سارے معاملات اسی بیان کر کے سب کوئی تو انہوں دس کے دے پھر اسی حضرت حسین تو دور ہو سکنے ہیں اسی تے آنے ہیں ساڑا مسلک اعلان کر دے حسین دے بغیر ساڑا ایمان بھی مکمل نہیں ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا قاتلان حسین کا انجام اگر کسی بدبخت نے علی اصغر نو تیر مارے سن اللہ تعالیٰ نے اس بدبخت نو کوفی اندر تباہ و برباد فرما دیتا اور ساری دنیا نو وخایا اے او ظالمی جنہیں حضرت حسین نو کربلا دے اندر دکھی کیتا سی تے علی اصغر نو تیر مارے سن اس ظالم نو ساری دنیا دے سامنے تیر واج رہنے اے اوتھے پانی منگدا رہیا جتھے جناب شمر ذلجوش نے پانی بند کیتا سی لیکن آج کوفے دے اندر پانی مانگ رہے آوے آج ہر گھر دے وچ پانی ہے مگر کوئی پلان والا نہیں ہے کوئی پانی لے آن والا نہیں ہے انہاں نے آکھیا ظالمو تسی حضرت علی اس کو پانی نہیں سی پلایا آج تواڈے واسطے بھی ساڈے کول پانی کوئی نہیں ایک او ظالم ہے جنہیں جناب لشکر تشکیل دیتا یعنی عبید اللہ ابن زیاد اللہ تعالی نے کربلا دے اندر پہنچا کے ہلاک کر دیتا تباہ و برباد کر دیتا اور پھر اسی طرح یہ دے جسم دے نال اللہ تعالی نے سب دی ذمہ داری لگا دی تھی جڑا سب آ کے بار بار ڈانگ ماردا رہا ایویں شمر ذلجوشن نو اللہ نے ہلاک کر دیتا تباہ و برباد فرما دیتا وے وقت گزردیاں او ویلا بھی آیا جدو جناب حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر سن یزید نے اپنا لشکر تشکیل دیتا وے بعد لشکر نے مدینہ منورہ تے حملہ کیتے مدینے دے لوکاں نو قیدی بنایا ہے پھر آ کے مکہ مکرمہ تے حملہ کیتا وے ادا لشکر آیا بیت اللہ دے قریب ہے حضرت عبداللہ بن زبیر نے راستے بند کر دیتے نے انہاں ظالماں نے منجنیق دے ذریعے انہاں آگ دے شولے بیت اللہ دے اندر سٹنے شروع کر دیتے نے اللہ دے گھر اندر سٹنے شروع کر دیتے نے اے او بیت اللہ وے ابرا کافر حملہ کرنا وے کہنا درب ابابیلم دیاں ڈیوٹیاں لگا دے وے ابابیلم دے ذریعے ابرا کافر نوی تباہ و برباد کر دے وے اے دے لشکر نوی تباہ و برباد کر دے وے مالکے کہنا فرمان دینے علم تارا کیفا فعلا ربکا بے اصحاب الفیل علم یجعل قیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول اللہ رب العالمین نے ابابیلہ دا انتظام کر دیتا ادھر اس ظالم نے لشکر بھیجے آوے انہیں لشکر بیت اللہ دے اندر منجنیق بسٹ دینے حضرت عبداللہ بن زبیر بار بار روک رہے نے حضرت عبداللہ بن زبیر دا لشکر نے دا مقابلہ کر رہے آوے اتنے آگ دے شولے بیت اللہ دے اندر سٹے نے حتیٰ کہ بیت اللہ دا خلاف بھی جل گیا بیت اللہ دا خلاف بھی جل گیا پھر بیت اللہ دیاں دیواراں میں سیاہ ہو گئیاں پھر پیغام پہنچے آوے عبید اللہ ابن زیاد تے اچانک ایسی بیماری دا حملہ ہویا ہے اللہ تعالیٰ نے یعنی یزید تے ایسا حملہ ہویا اللہ تعالیٰ نے یزید نو ہلاک کر دیتا تباہ و برباد کر دیتا پھر جناب عبداللہ بن زبیر نو خبر پہنچیے آپ فرمان دینے ہوئے یزید دیو لشکر والے ہو سن لو جدے پیچھے تسی بیت اللہ دی عزت بھی نہیں کر رہے اللہ نے انہوں ہلاک کر دیتا ہے اتنے ظالم سن پیسیاں تے وک گئے پیسیاں تے وک گئے تے انہاں نے پھر یزید نو خوش کرن لئی بیت اللہ دے خلاف نو بھی چلا دلا بیت اللہ دیاں دیواراں بھی سیاہ ہو گئی کئی صحابہ مکہ مکرمہ اندر جنہاں درال جنگ ہوئی اور کئی صحابہ قربان ہو گئے بیت اللہ دی حرمت دا خیال بھی نہیں کیتا جدی حرمت دا کافر بھی خیال کرتا جدی حرمت دا یہودی تے عیسائی بھی خیال کر دینی اس اللہ دے کردے نہ ظالمہ نے خیال نہ کیتا اللہ نے اس بدبخت نو تباہ و برباد فرما دیتا کیونکہ جڑا حسین دا دشمن ہے وہ محمد الرسول اللہ دا دشمن ہے تے جڑا میرے مصطفیٰ دا دشمن ہے پھر وہ کدے بھی خیر حاصل کر سکدا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانے توجہ کرنا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد آخری پیغام یعنی پیغام حسین. پیغام حسین حضرت حسین نے کی پیغام دیتا جدو جناب حسین نکلن لگے سڑک میدان کربلا دے اندر فرمایا نی زینب جی بھائی حسین کی آرڈر ہے. فرمایا آل اطہار دیاں خواتین جمع کیتا جائے. جدو آل اطہار دیاں خواتین جمع کیتا گیا آپ فرماندے نے پہلی بات اللہ تو ڈردیاں رہنا, اللہ تو ڈردیاں رہنا. حضرت حسین دی وصیت پہلی ہے وے اللہ تو ڈردیاں رہنا. پھر دوسری وصیت ہے وے صبر کرنا, صبر کرنا مصیبت دے وقت اندر صبر کرنا. پھر تیسری وصیت ہے وے میری وفات دے بعد واہ ویلا نہ کرنا, چیخو پکار نہ کرنا, اپنے چہریاں نو نہ نوچنا, میری وفات دے بعد کوئی نواں کام نہ کرنا, ایسی حرکت نہ کرنا جدے تو نانے پاک نے منع کیتا وے, جدے تو اللہ دے قرآن نے منع کیتا وے. اوہ نوجوانوں اردا گردوانے والی معزز مہمانوں میں تے اکثر کہا کرنا وا اگر ہے رونا پٹنا جائز ہوندا حضرت جناب حسین تے حسین دی شہادت دے بعد پہلا غم میں آیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ زہر پلایا گیا. حضرت حسن وفات پا گئے. حسن دی وفات دے بعد حضرت حسین نے سیاہ لباس بھی نہیں پہنے, حضرت حسین نے نوحہ بھی نہیں کیتا, حضرت حسین نے زنجیرہ بھی نہیں پہنی. پھر اس تو بڑا غم آیا حسن تے حسین تے جدو سیدنا علی وفات پا گئے سن, حضرت علی شہید ہو گئے سن. باپ دا دکھ کتنا بڑا صدمہ ہوندا ہے, باپ دی جدائی تے پترانوں نہ ڈال کر دیندی ہے. اگر نوحہ کرنا جائز ہوندا اس دن سیاہ لباس پہننا جائز ہوندا, اس دن ہتھ کڑیاں پہنیاں جائز ہوندیاں, اگ دیاں گاریاں تے چلنا جائز ہوندا. حضرت حسن تے حسین اپنے باپ علی دے غم اندر کام کر دے. باپ دی جدائی تو بڑا غم کوئی ہے؟ باپ دا نعم البدل جو رب نے کوئی نہیں بنایا. پوری دنیا چاندی ہے اے بندہ نیواں ہو جائے, نیواں ہو جائے. ایک باپ ہی ہے جڑا چاہتا ہے میرا پتر میرے تو اچھا نکل جائے. ایک باپ ہی ہے جدو انہوں کوئی آندھا نا تیرا پتر تیرے تو بھی سیانا نکلے تو راضی ہوندہ ہے. ورنہ کسی نے آکھو نہیں یار فلانا بندہ تیرے تو زیادہ سیانا ہے دنا ہے تو او دے اندر حسد پیدا ہو جاتا. صرف باپ ہی ہے جڑا اولاد واسطہ اولاد دا خیر خواہ ہے. اور سارے باپ ایک پاسے حسن تے حسین دا باپ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانے توجہ کرنا. حضرت حسنین کریمین تے بہت بڑا غم آیا ہے جو حضرت علی المرتضی شیر خدا و حیدر کرا دنیا تو رخصت ہوئے نے. اگر نوحہ کرنا جائز ہوندا, اگ دے انگاریاں تے چلنا جائز ہوندا, ہتھ کڑیاں پہنیاں جائز ہوندیاں. حضرت حسنین کریمین تے سیدہ زینب اپنے بابا علی دی جدائی اندر کام کر دے. پھر حضرت علی تے اس تو بڑا غم آیا جدو جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو 40 دن پانی بند کر دیتا گیا, 40 دن کھانا بند کر دیتا گیا, 40 دنہ دے دکھ برداشت کر دیاں. حضرت عثمان اللہ نو پیارے ہو گئے. حضرت عثمان نو بے دردی دن شہید کر دیتا گیا. اگر ایک کام کرنے سارے جائز ہوندے, بازار بند کرنے جائز ہوندے, چھریاں تے چاقو مارنے جائز ہوندے, ہتھ کڑیاں پہننیاں جائز ہوندیاں, آگ دی انگاریاں تے چلنا جائز ہوندا. پھر حضرت علی تے علی دی اولاد اپنے جناب عثمان دی جدائی تے کم کر دے. حضرت عثمان دی جدائی تے بھی کم نہیں ہویا. پھر اس تو بڑا غم آیا جدو جناب عمر تے تلوارہ ماری, حضرت عمر جو خنجر مارے گئے, مصلی رسول تے شہید کر دیتا گیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو اگر نوحہ کرنا جائز ہوندا, اگ دی انگاریاں تے چلنا جائز ہوندا, اس دن غم دی وجہ تو سیاہ لباس پہننا جائز ہوندا. حضرت عمر دی شہادت کیتا جاندا. پھر اس تو بھی بڑا غم آیا ہے جدو جگاں دے پیر تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ, پھر کہہ دے صلی اللہ, محبوب تے درود پڑھ دے جاؤ گے, درجات بلند کر دے جاؤ گے, نیکیاں حاصل کر دے جاؤ گے, گناہ معاف کروان دے جاؤ گے. صلی اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر جدو دنیا تو رخصت ہوئے نے پتہ ہے کیا عالم سی حسنین کریم ہے نبی پاک دے جسم مبارک دے نال چمٹ کے رو رہے سن سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا ویزاروں کے دارو جا رہی ہیں سن نالے رو کے آندی ہیں سن اے بابا آج دے بعد جبرائیل کی دے کو لائے گا آج دے بعد قرآن کی دے تے نازل ہوئے گا اے بابا جی آج مدینہ سنجا ہو گیا صحابہ اکرام آگ دے سن جدو نبی پاک مدینے آئے سن اس تو بڑی خوشی کوئی نہیں آج نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے آج تو بڑا غم کوئی نہیں اگر نوحہ کرنا جائز ہوندا اگر سیاہ لباس غم دی وجہ تو پہننا جائز ہوندا ہتھ کڑیاں پانیاں جائز ہوندیاں اپنے آپ نو خنجر مارنے اسلام اندر جائز ہوندے پیغمبر دی گاں جدائی دا دکھ صحابہ تے ٹوٹیا بلال مدینہ چھڑ کے ٹر گئے حضرت جناب عمر زمین تے گر گئے سیدہ فاطمہ دے ہوش اڑ گئے سیدہ عائشہ زاروں کے تاں رونے لگ گئیاں اگر چھریاں مارنیاں جائز ہوندیاں خدا دی قسم صحابہ اپنے آپ نو لہو لوہان کر دیندے صحابہ اپنے آپ دے ٹکڑے کر لیندے چھریاں مار مار کے نبی پاک دی محبت دے اندر لیکن اسلام اندر کام جائز نہیں سی اگر جائز ہوندا تے میرے مصطفیٰ دے چچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو حمزہ نو میدان احد اندر شہید کر دیتا گیا ہے جناب حمزہ دے ہاتھ دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں پیران دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں حضرت حمزہ دے کان کٹ دیتے گئے حضرت حمزہ دی اکھاں نکال دیتیاں گئیاں حضرت حمزہ دی زبان کھچ کے کٹ دیتی گئی حضرت حمزہ دے لب کٹ دیتے گئے حضرت حمزہ دا دل نکالیا گیا دل نکال کے کلیجی نکال کے چبائی گئی حضرت حمزہ دی مجالی نکالی گئی اگر نوحہ کرنا جائز ہوندا میرے پیغمبر نو اپنے چچا دا اتنا دکھ ہویا وے آقا فرماندے نے اے چچا میں ایک دے بدلے 40 ماراں گا میں ایک دے بدلے 40 ماراں گا چچا میں تیرا بدلہ ضرور لواں گا اگر نوحہ کرنا جائز ہوندا میرے مصطفیٰ صاحبہ نو حکم دے دیندے اگر سیاہ لباس پہننا جائز ہوندا میرے مصطفیٰ صاحبہ نو حکم دے دیندے اگر چھریاں مارنیاں جائز ہوندیاں میرے مصطفیٰ صاحبہ نو حکم دے دیندے جیڑا کم صحابیاں نے نہیں کیتا او کم وہابی بھی کر سکدے جیڑا کم نبی پاک نے نہیں سکھایا او کم اہل سنت کر سکدے جیڑا کم صحابہ کرام نے نہیں کیتا او کم دیوبند کر سکدے نہیں کیونکہ اسی مصطفیٰ دا دامن پھڑے ہے اسی یہ سمجھنے ہیں جو کم محبوب نے کیتا ہے او دے وچ اجر ہے جو محبوب نے نہیں کیتا او 100 وار بھی کریے او دا ثواب مل سکدا نبی پاک نے 4 رکعت زور دیاں پڑھائیاں نے تے اسی اگر 5 پڑھیے ثواب دی نیت نال کئی بندے آنے میں تو کم ثواب دی نیت نال کر رہے ہیں 10 محرم نو کئیاں بندے نے پانی تقسیم کرنا ہوندہ ہے تے کئی ساڑھے پوڑے پاڑے بھی وہ دے شامل ہوندے نے اور میرے بھائیو نبی پاک نے تے روزے دا حکم دیتا سی اسی روزہ نہیں رکھ دے سی وہ دی خلاف ورزی کرنے ہیں تے ساڑھے کئی پائی اہل حدیث اہل سنت دیوبند بھی انہوں نے شامل ہو جائیں نبی پاک نے روزے دا حکم دیتا سی مخالفت کر کے پانی پلانے ہیں مزہ دے کہ حسین نو سارا دن پانی نہیں ملیا تو روزہ رکھ کے شام تک پانی نہ پی تیرے لئے تے پانی نہیں سی کھلیا حسینیاں لئے تے 10 نو پانی بند سی یزیدیاں لئے پانی کھلا سی آج بھی اگر کھلا پانی ہے تو اونا لئے حسینیاں لئے حسینی تے روزہ رکھ دیں محبوب نے روزہ دا حکم دیتا ہے جڑا کام محبوب نے کیتا ہے اسی یوں کرنا ہے جڑا محبوب نے نہیں کیتا اسی یوں کام کرنا آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات کرنا چاہنا ہوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ جے مدینے واپس آئی ہوں مدینے والی دی اکھاں برس گئی ہوں پھر اللہ تعالیٰ نے قاتلان حسین دے کلو دنیا تے بدلہ لے لیا پتہ چل گیا جنہاں نو رب نے دنیا تے ذلیل کیتا وے اللہ قبر اندر بھی انہاں نو ذلیل ضرور کرے گا اللہ قیامت والے دن بھی انہاں نو ذلیل ضرور کرے گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیت اللہ دے طواف کر رہے ہیں بیت اللہ دے طواف ایک کوفی آ گیا آکے آندہ اے عبداللہ بن عمر جی ایک مسئلہ پوچھنا چاہنا آپ فرماتے ہیں بول کی مسئلہ پوچھنا چاہنے عرض کرتا ہے بیت اللہ دے اندر احرام پایا ہوئے احرام دی حالت اندر مکھی مارن دا گناہ ہے کہ نہیں ہے مکھی مارنا جائز ہے کہ کوئی نہ حضرت جناب عبداللہ فرماتے ہیں کتھوں آئے عرض کرتا ہے جی میں کوفے تو آیا ہوں حضرت عبداللہ بن
عمر دیاں کھاں برس گئیاں فرماتے نے واہ کوفیو جے مارن تے آوو تے نبی پاک دے نواسے نو بھی شہید کر دے وہ جے تیر چلوان تے آوو تے علی اصغر دی گردن اندر بھی تیر مار دے وہ جے مسئلے پوچھن تے آوو تے مکھی دے مسئلے بھی پوچھن لگ جاوو اوے ظالمو مکھی کی تھے تے نبی دا نواسا حسین کی تھے تسی حسین دی قدر نو نہیں جانے تسی حسین دے مقام نو نہیں جانے تسی حسین دے مرتبے نو نہیں جانے تانوں کی پتہ ہے کہ آل رسول کون نے آل رسول دا مقام کیا گئے آل رسول دا مرتبہ کیا گئے اوے میرے پائیو لے کر حضرت حسین دا جڑا پیغام سی اے ہوئی سی مصیبت دے وقت اندر صبر کرنا ہے ماتم نہیں کرنا نوحے نہیں کرنے وابیلہ نہیں کرنا اپنے سینے تے تماچے نہیں مارنے اپنے چہرے نو نوچنا نہیں ہے جنہ عمل نہیں کیتا انہا حسین دی بات عمل نہیں کیتا جڑے ایک کام نہیں کر دے انہا حسین دی بات عمل کر کے بخایا حضرت حسین نے روک دی داوے جس کم تو جناب حسین نے روکے ہے او کام اسی نہیں کرنا تے مصیبت دے وقت اندر صبر کرنا جتنی بھی مصیبت آ جاوے کار اجڑ دائے پھر بھی صبر کرنا دکان لٹ جائے پھر بھی صبر کرنا کوئی فوت ہو جائے تے پھر بھی صبر کرنا کیونکہ ان اللہ مع الصابرین ہے اللہ تعالیٰ صبر کرنے والیاں دے نالے اے تھے منو یاد آیا اے میرے ملک دے اندر کتنے علاقے ڈوب چکے نے کتنے کار تباہ ہو چکے نے آپ ویخ دے انہا فیس بک تے یوٹیوب تے لوگاں دیاں ساریاں میتاں تے جسم مٹی دے اندر نے ایک ویکھیے جناب تصویر ہے بندہ اے دی اولاد اے دے بچے رڑ گئے پانی دے اندر انہیں آپ بھی چھلانگ لگا دیتی میرے بچے رڑ گئے نے پانی اندر بلوچستان تو چل دیاں 300-400 کلومیٹر دا سفر ہے اے میتوں دے اندر بچے بھی رڑ گئے تے باپ بھی رڑ گیا تے چل دیاں جدو اے دی میت نو نکالے آگے ہے اے دا چہرہ بھی مٹی اندر تے ہاتھ باہر سن دنیا والیاں نو دس رہا ہوئے گا میں بے بس ہو گیا میں اپنے پتر نہیں بچا سکیا میں اپنی ہتھیاں نہیں بچا سکیا میں اپنے گھر والے نہیں بچا سکیا آپ ویکھے جنا کئی لوگ اپنی چھوٹیاں بچیاں دیاں میتاں اٹھا کے کھڑے نے رو کے کہتے نے ساڑھے گھر بھی اجڑ گئے ساڑھیاں فصلیں بھی اجڑ گئیاں ساڑھے بچے بھی برباد ہو گئے اوہ نوجوانوں مگر ساڑھے دل اندر ترس نہیں آیا ساڑھے دل اندر رہ نہیں آیا اوہ شکر کرو جتنا اپنے مالک دا کر سکتے ہو ساڑھے گھر بھی محفوظ نے ساڑھیاں فصلیں بھی محفوظ نے ساڑھے بچے بھی محفوظ نے مگر جنہ دے گھر اجڑ گئے نہیں وہ ساڑھے وال تک رہنے جنہ دے گھر اجڑ گئے جنہ دیاں فصلیں تباہ ہو گئیاں کئی دنہ تو پوکھے ساڑھے وال ویخ رہنے اسی شام چنگا کھانا کھا کے سو جانے مگر کدے بھی انہاں دا خیال نہیں آیا ہے کوئی ایسا جوانیاں بزرگ جڑا رات ستا ہوئے تے جلد نہ اٹھ کے بیٹھ گیا ہوئے انہوں خیال آیا ہوئے میں کھا کے سو گیا میرے مسلمان پائی تڑپ رہنے میرے مسلمان پائیاں دے کار اجڑ گئے نے اوہ نوجوانوں نبی پاک نے فرمایا مسلمان دی مثال انجے جی میں انگلی نو تکلیف ہوئے تے سارا جسم تڑپ جاند ہے ایوے ایک مسلمان نو درد ہوئے سارے مسلمان تڑپ جاندے نے سارے مسلمانہ دیاں کھاں بھر جاندیاں نے آج 300-400 لوگ فوت ہو چکے نے کتے چھوٹے بچے کتے جوان تے کتے بوڑھے کتنی علاقے برباد ہو چکے نے افسوس ہے حکمرانہ تے افسوس ہے حکومت کرنے والے یہاں تے آپس کے اندر لڑ رہے نے کوئی پرچے کروان تے لڑ رہے ہیں کوئی ضمانت کروان تے لڑ رہے ہیں کوئی ضمانت کرن تے لڑ رہے ہیں ہے کوئی جڑا حکمران اپنی گال چھڑ کے نہ غریباں والے ویکھ لوے اینا یتیماں والے ویکھ لوے اینا سیلاب زدگان علاقے والے ویکھ لوے اتنی دیر تو سیلاب آئے ہے الیکشن دے اندر عمران خان آئے آمد ہے میں بڑا کامیاب ہوں گا میری بڑی حکومت چلی ہے بدبختہ تو نہیں آ سکیا سیلاب زدگان والے آوال شہباز شریف آخد ہے میری بڑی حکومت ہے میں انج کر کے تباہ کر دیا گا فلانو جیل اندر پاواں گا لیکن ہے شہباز شریف جڑا سیلاب زدگان والے لے آیا ہوئے سرداری سندھ اندر بیٹھ کے کہہ رہے ہیں میں نہیں چھڑنا گا میں جیل اندر بند کر دیا گا اوہ ظالمہ تیرا سندھ ڈوب گیا تیرے دل اندر ترس نہیں آیا تیریاں کروڑاں دیاں جداداں ارباں خرباں دیاں جداداں نواز شریف دیاں ارباں خرباں دیاں جداداں سرداری دیاں ارباں خرباں دیاں جداداں عمران خان دیاں کیا فائدہ ہے حکمرانہ دا جڑے خرباں دے مالک ہو کے 10.5 روپے دی بھیک منگن
سانو اپیل کر رہے ہیں جڑے روٹی تو تنگ آ جڑے گڈیاں چ پٹرول پوان تو تنگ آ سانو کہہ رہے ہیں آپ خرباں دے مالک بن کے بھی ساڈی خیرات لینا چاہتے ہیں. کوئی ملک پاکستان لی مخلص نہیں، جیڑا بھی ہوندا ہے وہ پہلے تو ود کے ہی ہوندا ہے. جدو جاندا ہے تے پھر وہ دے کالے کرتوت نظر آتے ہیں، پھر پتہ چلتا ہے ہائے افسوس جی کی کر بیٹھے. 50% پاکستان ڈوب گیا ہے، بلوچستان سارا ڈوب گیا ہے. پنجاب جس پنجاب دے سر تے اللہ دے فضل نال پاکستان دی آمدنی سی، پاکستان دی عزت سی، آج جنوبی پنجاب سارا ڈوب چکیا ہے. مگر کسے حکمران نو توفیق ہوئی ہے اوتھے جا سکے رو سکے؟ بس اپنے اوتھے بیٹھے نے. ساڈے وزیر اعلیٰ پرویز الہی صاحب اوتھے بیٹھ کے کہہ رہے ہیں امدادی ٹیماں جانیاں چاہیے نے. اگر انہاں وچوں زرداری یا عمران خان دا پتر ڈوب جاندا، نواز شریف یا شہباز شریف دی کوئی بیٹی یا بیٹا اوتھے ہلاک ہو جاندا، میڈیا بھی اوتھے ہونا سی، حکمرانہ نے بھی اوتھے ہونا سی، فوج نے بھی اوتھے ہونا سی، تے جہازہ نے بھی اوتھے ہونا سی، امدادی کاروائیاں بھی اوتھے ہونیاں سی. مسئلہ اے ہے جو ڈوبے نے ساڈے ڈوبے نے، جو مرے نے ساڈے مرے نے، جو فصلاں تباہ ہوئیاں نے تے ساڈے غریباں دیاں ہوئیاں نے. امیراں نو ساڈا کتے خیال. میں اپنی جماعت مرکزی جمعیت اہل حدیث یوتھ فور دی طرفوں اپیل کراں گا اور پرزور مذمت بھی کرنے آ انہاں بدبخت حکمراناں دی جنہاں نو ساڈا درد نہیں، ساڈی تکلیف نہیں، ساڈی آہ نہیں. یاد رکھو غریب دی آہ تے اللہ دا عرش ہلا کے رکھ دیندی ہے. تے اس واسطے اسی اپیل کرنے حکومت نو فوراً پہنچو جس طرح پاک فوج پہنچ رہی ہے اور فوج ہر جگہ تے پہنچ رہی ہے. میں کل ہی خیال کر رہا سا لوگ آکھدے نے فوج دا اتنا بجٹ ہے، اتنا بجٹ ہے. زلزلہ آئے فوج اوتھے ہوندی ہے، سیلاب آئے فوج اوتھے ہوندی ہے، دشمن حملہ کرن فوج اوتھے ہوندی ہے، سمندر تے کوئی حملہ کرے فوج اوتھے ہوندی ہے. پورے ملک نو میرے ملک دی فوج نے سنبھالیا ہے. ایتھے نہیں بیرون ملک دے اندر باقی دنیا دے اندر بھی انٹیلیجنس نے اگر اپنا قدم جمایا ہے تو پاکستان دی انٹیلیجنس نے جمایا ہے. اسی پاک فوج دی کام نو خراج تحسین پیش کرنے ہاں تے اپنے ملک دے حکمراناں نو اپیل کرنے ہاں انہاں غریباں دی طرف اپنی جائیداد دا حصہ کھولو. جدوں تسی حکومت الیکشن لڑدے ہو کروڑا خرچ کر لیندے ہو، 2-3 کروڑ 2-2 4-4 کروڑ دیو خاں سارے انہاں غریباں دا انہاں دا حل ہو سکے تاکہ سانو بھی پتہ چلے ساڈے حکمراناں نو ساڈا احساس ہے. اللہ تعالیٰ ساڈی دنیا بھی سونی بنائے، آخرت بھی سونی بنائے. آخر دعوانا